آج کو 4-5 دی پہلے میں ایک دوست کو پوچھے سجان کو میرا یار گیا مدینہ شریف میں ہونی کو دے رہا پیا 4 دی پہلے پوچھے میں کو کہ کدی دا واللہ تو جا پوچھدا ودے ٹھیک ہے نا ادھر سے جو نہیں متا آ گیا تو کیا تھی توجہ ہے نا بابا یہ میں شعر پڑھدا پیا مدینہ شریف کی محبت اللہ کہ نہیں دل تو تھی دے وسار نبی دے مجھڑی اکن دے نظار نبی دے نہیں دل تو تھی دے وسار نبی دے آہد نبی سین اختیار کینی میں کہ جو نبی دا اختیار کائنات چند کی میں ٹکڑے تھی گیا ہے نبی دا اختیار نہ آتے لتے سورج کی میں واپس آئے نبی دا اختیار کائنات روزے تروڑن والے روزے کی میں کفارے کرا گئے جو نبی دا اختیار کائنات درخت کی میں نبی دے قدمہ تے جھک دے پین پتھر کی میں کلمہ پڑھ دے پین توجہ یار تو آہد نبی سین کو اختیار کینی تو آہد نبی سین کو اختیار کینی بلتھے سجدہ دو اشارہ نبی دے نہیں دل تو تھی دے فرشتے جے زمین ہے کڈو ہاتھ گتے چاکت ولا مارن یہ ہے دو طائف دے اندر نبی سے دی بارگاہ دو فرشتے آ کر یا رسول اللہ رب حکم دیتے میرے یار کو پوچھو جے یار حکم دے طائف دی پوری بستی کو چا کے پلٹ سکے یہ دو فرشتے دی طاقت ہے جتنا 70,000 فرشتہ 70,000 فرشتے دی طاقت رہے لہی گھت کے سورج کو جلے لہا کھڑن نبی اشارہ کیتے جو مولا علی دی نماز ادا تھی وے جلے نبی اشارہ کیتے نبی دی انگل ہیک دے اشارے دی طاقت دیکھ ہیک انگل دے اشارے تے سورج ہی ولا آئے تے 70,000 نال ودا لٹھے سجلے دو اشارے دے من یا نہ من ہک دی او وقت آسی میں کہ بندے دا پوتر بن نبی کو من نبی دا اختیاری من نبی دا علمی من نبی کو نوری من نبی دی ہر شان من بیٹھے ہیں نا نبی دا ہر فرمانی من علامہ صاحب حوالہ آگے دیتے بچہ ہے نا حوالہ ٹک کے دیتے تشریف میں نال چکرنا نال تشریف چکرنا دو گالی دی یاد آگن والا ایک جملہ علوائنے بھئی جتنا بھی بزرگیں دے حوالے دیتے نے بھئی انہوں نے فرمایا بھی مولا علی صحیح کو باقی صحابہ تے فضیلت نہ دیوہ باقی صحابہ تو مراد سارے صحابہ نہیں نبی صحیح فرمائے باقی صحابہ تو مراد جڑا فرمان ہے نا اے صحابہ دا یا اہل بزرگیں دا یا اسلاف دا اہل سنت و جماعت دا اے ہے حضرت صدیق اکبر سیدنا فاروق اعظم توجہ ہے بابا یہ تو آپ کو سوال کی تانے حضور اگر